مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے بی بی آمینہ دا جو لالے او ساری دنیا تو بے مثالے ساری دنیا تو بے مثالے او گل مقدران دی کی سناواں مقدران دی کی سناواں آکھے حلیمہ میں واری جاواں آکھے حلیمہ میں واری جاواں سونا مکھڑا تے سونی چالے سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے مائی آمینہ دا جو لالے او ساری دنیا تو بے مثالے صدیق عمر دی ہاں کیا بات صدیق عمر دی ہاں کیا بات ملے آج نانو آقا دا ساتھے ملے آج نانو آقا دا ساتھے او ستے اجوی مدنی دے نالے او ستے اجوی آقا دے نالے او ساری دنیا تو بے مثالے مائی آمینہ دا جو لالے او ساری دنیا تو بے مثالے او اورل کے نعت پڑھیے اورل کے او نعت پڑھیے او شان بختان دے اچے کریے او شان بختان دے اچے کریے او جس دا مدح خاں او جس دا مدح خاں او ذوالجلالے او ساری دنیا تو بے مثالے او ساری دنیا تو بے مثالے او گل مقدران دی کی سناواں گل مقدران دی کی سناواں آکھے حلیمہ میں واری جاواں آکھے حلیمہ میں واری جاواں سونا مکھڑا تے سونی چالے او ساری دنیا تو بے مثالے مائی آمینہ دا جو لالے او ساری دنیا تو بے مثالے